لاہور توں آئے نیں جی نورالعین سعدیہ صاحبہ، تہاڈیاں تاڑیاں دے وچ۔ اوہناں دے آن تک دو شعر میں اپنے پڑھدا، کیونکہ شاعراں نے لکھ کے دتے نئیں ہے وی۔ چودھری انور صاحب، تہاڈے ناں اے کہ عاشق کی اے یار سوہنیا، عاشق کی اے یار سوہنیا، دو نیناں دی مار سوہنیا، جے آکھیں تے گل چ پا داں باہواں والا ہار سوہنیا۔ نورالعین سعدیہ صاحبہ۔ کامریڈاں دے ناں۔ اوئے کامریڈا، اوئے کامریڈا، لال مرچاں سل وٹے تے پیٹھیاں جاون تے ساڈی حیاتی دی سکی روٹی گڑ دیاں روڑیاں تے سجرے مکھن ورگی لگدی اے۔ اوئے کامریڈا، لال مرچاں سل وٹے تے پیٹھیاں جاون تے ساڈی حیاتی دی سکی روٹی گڑ دیاں روڑیاں تے سجرے مکھن ورگی لگدی اے۔ اوئے کامریڈا، آ فیر سل وٹے تے لال مرچاں پیٹھیے۔ مہربانی۔ نویں پود دے ناں۔ ٹھیک ہے جی۔ جس ویلے شاعر اک لفظ وی لکھدا اے تے اوہ لفظ جیہڑے نیں اوہدے بچے ہوندے نیں، اور بچے کریٹیویٹی ہوندے نیں۔ تسی اوہنوں کنی ذمہ داری نال کس طرح پالدے ہو، اسی وی ایسے طرح لفظاں نوں پالنے آں۔ تے تسی اگر غور نال نہ سنو گے تے میرا نہیں خیال کہ سانوں پتہ لگے گا کہ اسی کچھ صحیح وی جمیا کہ نہیں۔ مینوں نا شعر یاد آ گیا میاں صاحب دا، کہندے نیں، جیویں بیٹے پیارے تہانوں، تیویں بیت اسانوں، بیٹے نوں کوئی پتھر مارے، لگدے بیت اسانوں۔ بالکل، بالکل۔ تو اوہناں نے جیہڑی گل کیتی ہے نا، تھوڑا توجہ کرو ہن، سنو ذرا۔ لو، نویں پیڑھی دے ناں، ایتھے بڑا پیارا میرا بچہ آیا ہے، سچل ناں ہے اوہدا، اوہدے ناں۔ جھوٹا سچ۔ اج دی صدی وچ نویں پیڑھی نے حیاتی نوں جھوٹ دی پوڑی تے چڑھا کے چن نوں ہتھ پا لیا ہے۔ اج دی صدی وچ نویں پیڑھی نے حیاتی نوں جھوٹ دی پوڑی تے چڑھا کے چن نوں ہتھ پا لیا اے۔ چن وی ہن کجھ میلا میلا تے جھوٹا جیہا لگن لگ پیا اے۔ سرگی دا سرما۔ سرگی دے سرمے نوں پی جائیے، آؤ رل کے سویر دی لالی منہ تے لائیے۔ سرگی دے سرمے نوں پی جائیے، آؤ رل کے سویر دی لالی منہ تے لائیے۔ متراں وچ لیک پئی ہوئی نوں کوٹھیاں تے مہنگے صوفیاں دی اصلی گل سنائیے۔ سرگی دے سرمے نوں پی جائیے، آؤ رل کے سویر دی لالی منہ تے لائیے۔ سانوں ورثے وچ نیندراں دی سستی ملی ہے۔ سانوں ورثے وچ نیندراں دی سستی ملی ہے۔ آؤ شیر مارن چلیے۔ واہ۔ آؤ شیر مارن چلیے۔ واہ۔ سرگی دے سرمے نوں پی جائیے، آؤ رل کے سویر دی لالی منہ تے لائیے۔ سانوں ورثے وچ نیندراں دی سستی ملی ہے۔ آؤ شیر مارن چلیے، شیر نرے جنگلاں وچ نہیں ہوندے۔ آہا، واہ۔ شیر نرے جنگلاں وچ نہیں ہوندے، ہر شہر تے ہر پنڈ وچ ایہناں دی گنتری بہت ہے، پر ساڈے نالوں ودھ نہیں۔ واہ، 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 واہ۔ سرگی دے سرمے نوں پی جائیے، آؤ رل کے سویر دی لالی منہ تے لائیے۔ سانوں ورثے وچ نیندراں دی سستی ملی ہے، آؤ شیر مارن چلیے۔ شیر نرے جنگلاں وچ نہیں ہوندے، ہر شہر تے ہر پنڈ وچ ایہناں دی گنتری بہت ہے، پر ساڈے کولوں ودھ نہیں۔ سرگی دے سرمے نوں پی جائیے، آؤ رل کے سویر دی لالی منہ تے لائیے۔ تے مٹی دا وڈا وپار ہے، مٹی دا وڈا کاروبار ہے۔ جو وی وڈھ ٹک کے دب دیو، مڑ اگا چھڈدی ہے۔ مٹی دا وڈا وپار ہے، جو وی وڈھ ٹک کے دب دیو، مڑ اگا چھڈدی ہے۔ مٹی کولوں سکھیے، بت بن کے نہ رہیے۔ آؤ سرگی دے سرمے نوں پی جائیے تے رل کے سویر دی لالی منہ تے لائیے۔ بہت خوب، بہت خوب۔ اصغر۔